بسم اللہ الرحمن الرحیم الصلوات ان الدین عند اللہ الاسلام صلوات اجازت ہے میں پڑھن دا آغاز کر رہی ہوں. رستے دا نام مذہب ہے, منزل دا نام دین ہے. کوئی طولانی مجلس نہیں, امکانی حد تک اجمال اور اختصار میرے پیش نظر ہے. مذہب رستہ ہے, دین منزل ہے, اور جیڑا دین منزل ہے اسے دین دے متعلق اللہ سورہ آل عمران اچ فرمائے ان الدین عند اللہ الاسلام. کہ میرے حبیب پوری دنیا کو دس دے میرے نزدیک دین صرف اسلام ہے, سارے دین رد دین اسلام پسند ہے. توجہ رکھا ہے بھائی, قرآن کھڑا پڑھتا. مذہب رستہ, دین منزل, پسندیدہ دین اسلام, باقی ادیان دی اللہ دے نزدیک کوئی حیثیت اہمیت افادیت ہی نہیں. کھلا میدان ہے, 73 فرقے دیاں کتاباں سامنے رکھ, بغیر کہیں تعصب دے اسلام دی تاریخ پڑھ. یہ نہیں پڑھ سکدا تے پڑھدا راسیں تے جڑا کچھ میں پڑھے ذمہ داری نال کھڑا دا. اس اسلام دی ابتدائی علی ہے, انتہائی علی ہے. جو فرمائیں اور چونکہ میں بھٹی صاحب دی مجلس پیچھے کھڑ کے سنی ہے تے اے ڈیکاں دی آواز اندر آ رہی ہے, وہ باہر صحیح نہیں جاندی. توجہ بھائی, کوئی میں آکھے بھائی تھوڑا جی انہوں نے رخ اس پاسے پھیرو جو پچھلے لوگوں نے پورے آواز دی سمجھ آ رہی. پسندیدہ دین اسلام, دی ابتدا بھی علی, انتہا بھی علی. بھائی روشنی دا زمانہ ہے, نیٹ دی دنیا ہے. اج تا لوگ ثبوت منگدے تے دلیل طلب کردے. بھائی دور جو دلیل دے, توجہ رکھا ہے بھائی. بھائی سورج ہے, دلیل کیا ہے؟ ہر چیز روشن ہے, دلیل لب گئی نا. بھائی دلیل دا دور ہے, ثبوت دا دور ہے, معقولات عروج تے. توجہ رکھا ہے بھائی, منطق تے فلسفے دا زمانہ ہے. ہن میں ثابت کرنے جو علی دین دا آغاز کس طرح ہے, انجام کس طرح ہے. جے میں صحیح ثابت کر لواں تے تیرا ضمیر مطمئن ہو جائے تو پھر ہور تو میں کچھ نہیں طلب کرتا, بس ایو کچھ زیادہ دنیا نال لڑ لوائے علی نو چھڑ دیو, علی دا بغض چھڑ دیو, علی نال لڑائی. توجہ ہے میرے بیان تے یا کوئی نہ؟ تے جیڑا علی نال لڑے تے چاہے لڑیے
توجہ رکھا ہے بھائی، بے کہیں مرد بغض رکھے یا عورت رکھے، اس دی دنیا ہی خوار ہے یا آخرت ہی خوار ہے، توجہ رکھا ہے. ہن بھائی میں ثابت کر رہا ہوں تے بڑا جلدی اختتام پذیر کر رہا ہوں بیان. 40 سال رسول دی عمر ہے، توجہ، کتنی؟ 63 سال تک کل عمر ہے نا. 40 سال دی ظاہری عمر سارے رسول پہنچے، توجہ، شہر مکہ ہے، جناب عمران دا ویڑ ہے، پورے عرب دے سردار قبائل دے کٹھے، ترائے دہاڑے دعوت رہی ہے، سبحان اللہ سبحان اللہ سبحان. کتنے دن دعوت؟ میں انتہائی مختصر کر لے، توجہ رکھا ہے، 3 دن خورد و نوش دا انتظام رہے، لذت کام و دہن دا سلسلہ جاری رہے. ہائے ہائے ہائے، تے کھاون پیون والے کون؟ نبی دے پیکے ہی کٹھے، ساورے ہی کٹھے. بور ہو کے سن دے بیٹھے ہو، کیا گال ہے یار؟ توجہ بھائی، جس دعوت دا نام دعوت ذل اشیر ہے، ویڑا کہندا شہر کیڑا؟ رسول دی ظاہری عمر. مدعو کون کون لوگ؟ پورا مکہ، شاہ زور سرخیل، بڑے برادریاں دے سردار، آخری دن رسول کھڑے ہوئے. مکہ والو، میں اللہ دا رسول بن کے 73 فرقے دی ہر اسلامی تاریخ دی کتاب وچ دعوت ذوالعشیرہ دا چیپٹر موجود ہے، باب موجود ہے. کہیں سر جھکا لیا، کہیں کن چ انگلی چ دتیاں. توجہ بھائی، غور فرمائے. ایک بندہ بولیا، سائیں بس یہی گل دسنی سی یا کچھ ہور ہی کہنا ہے؟ فرمایا، اے جڑا اسلام دا مبلغ نبی بن کے میں آیا نا، یہ صرف مکے اور عرب تک محدود نہیں رہنا، اس نو مشرق مغرب شمال جنوب تک پہنچانا ہے. میں نگاہ نبوت نال دیکھ رہے ہیں، اس دین دی تبلیغ، دین دے سفر، دین دے سامنے شرک کفر نفاق خارجیت نسبیدیاں رکاوٹاں آمنیاں. توجہ بھائی، شرک دیاں، کفر دیاں، نفاق دیاں، خارجیت دیاں، نسبیت دیاں. ہن وقت نے جو میں نصاراں دی شرح کرا، انہاں رکاوٹاں نو ہٹاون واسطے میں تانوں ترائے دہاڑے ٹکر کھوائے. تاری بولی بولا نا جی، تو سمجھ چاہیے آ جاؤ. ترائے دہاڑے تھوڑی خدمت کیتی ہے، بڑے تکڑے مضبوط آساب دے لوگ بیٹھے ہو، جنگی حربی عسکری تجربے رکھ دے وے. میں ایک تکڑا تے مضبوط تے بہادر جیسا ناصر چاہیے. جڑا کفر نو مٹا دے وے، شرک نو مٹا دے وے، نفاق نو مٹا دے وے، خارجیت نسبیت دا خاتمہ کر دے. توجہ ہے، 73 فرقے دیا کتاباں چ دعوت ذوالعشیرہ دا چیپٹر تے باب نہ ہوئے. جیڑی جھوٹے دی صدا، اوہ میری صدا، تے میں سکلائن گھلو دنیا دے اس دانشور کو منہ منگا انعام دے سا جیڑا ثابت کر دے وے جو سوائے علی دے کوئی ناصر بن کے اٹھے ہو. نہیں، پوری تاریخ اسلام میں لکھی ہے یار، غیر مسلمان دی تاریخ اسلام لکھی ہوئی پڑھ، ہندوؤں تے انگریزوں دی ہسٹری آف اسلام پڑھ، سب نے چیپٹر لکھے دعوت ذوالعشیرہ. کیا ہے دعوت ذوالعشیرہ؟ روح کیا ہے؟ مقصد کیا ہے؟ اعلان نبوت کرنا تے مددگار منگنا.
سوائے علی دے کسے چ ہمت نہ ہوئی، کسے حامی نہ بھری۔ بس 10 تو 13 سال دی عمر دے درمیان علی سن علی کھڑے ہو گئے۔ انا یا رسول اللہ، نہ کر انہیں کو بار بار شرمندہ۔ ہائے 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 ہائے، اوے پیکے ساورے کٹھے نہیں، عربی اجمی گورے کالے سورے سالے سارے کٹھے نہیں۔ کون اٹھے؟ ابو طالب دا پروردہ۔ ہائے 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 ہائے، علی اٹھے۔ عمر کتنی ہے علی دی؟ زیادہ تو زیادہ 13 سال، کم از کم 10 سال۔ جوان بیٹھے، بڈھڑے بیٹھے، تجربہ کار لوگ بیٹھے، بہادر لوگ بیٹھے، اٹھا کون ہے بولو؟ حالانکہ جتھاں ایسے لوگ موجود ہوں بچے دی گال دی تا اہمیت ہی کوئی نہیں ہوندی۔ بچے نو تا نہ کوئی بولن دین دے، نہ اس دی گال تا متوجہ، ایویں ہے یا نہیں پتہ نہیں۔ تواڈی اپنی قسمت میں سمجھا سکدا یا نہیں سمجھا سکدا، اس عمر دے بالاں دی گال دی اہمیت نہیں معاشرے دی۔ مگر سارے نے سر سٹے، علی کوئی ایڈے اعتماد نہ لکھنا جو میں تیرا مددگار ہاں، تیرے رسول کو کوئی چلس آئیے۔ کوئی رسول کو اتنا مزہ آئے تے رسول اتنے مطمئن ہوئے جو 63 سال دی پوری زندگی ہے جی، پھر رسول تے جڑیں جتنی بھی کوئی بڑی تکلیف آئی ہے رسول سوائے علی دے کسے کو مدد نہیں منگی ہے۔ سبحان یا رسول اللہ، اے جسم، اے جان، اے تن، اے بدن، اے میرا نہیں، تو سمالے کو۔ دن کو ضرورت ہے، رات کو ضرورت ہے، گرمی کو ضرورت ہے، سردی کو ضرورت ہے، گھر ہی ضرورت ہے، میدان ہی ضرورت ہے، مشرکان دے سامنے ضرورت ہے، کافران دے سامنے ضرورت ہے، خارجیاں نسبیاں منافقان دے سامنے ضرورت ہے، شب ہجرت ضرورت ہے، بدر ضرورت ہے، احد ضرورت ہے، خندق ضرورت ہے، خیبر ضرورت ہے، جمل ضرورت ہے، نہروان ضرورت ہے، سفینہ ضرورت ہے۔ سنندے بیٹھے ہو سائیں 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 ملے سیوان، پوری توجہ، ایک لمحے واسطے جتھا بٹھڑے تے جوان چپ کر گئے، علی بھی ناصر بن کے نہ اٹھ دے، بیٹھے رہن دے علی، نہ کہن دے کہ میں توڑا مددگار ہوں۔ توجہ، کیا رسول اسلام دا آغاز کر دے، دین چل دا؟ بولو یار بھائی، دین نے پہلا قدم تا دعوت ذوالعشیرہ چکے نا، توجہ رکھا ہے بھائی؟ تو پہلے قدم تے دین دی انگلی کس پکڑی ہے؟ نہیں تسی غور فرمایا، بچہ جدو ماں دی گود چھڑ دے نا تے ٹرن دی کوشش کر دے، اسنو کسے طاقتور دے سہارے دی ضرورت ہوندی ہے۔ باپ انگلی پڑے گا ٹرنا سکھائے گا، سارا ڈگ نہ پوے جی، ماں انگلی پکڑے گی، بھائی پکڑے گا، چاچا ماما کوئی بھی خاندان دا۔ اسلام جدو پہلا قدم چکے ہے نا، وہ علی دی انگلی پکڑ کے چکے۔ شاباش شاباش، ہن سمجھ آئیے؟ سائیں سائیں سائیں، دین نے پہلا قدم دعوت ذوالعشیرہ چکے، انگلی کس دی پکڑی ہے بولو؟ بس علی دی انگلی پکڑ کے پہلا قدم چکی آئی حس، تے اسلام آکھے یا علی جی میں پہلا قدم چکائی، ایویں میرا ہاتھ چھڈی نا۔
میرے ہاتھ چھوڑے نا تیرے سہارے تے ٹردا پیاں. توجہ رکھا ہے. اچھا اچھا کتنا عرصہ ٹرے دین. سبحان اللہ سبحان اللہ سبحان. 23 سال دین ٹرے. 13 سال مکے چ, 10 سال مدینے چ. کیا سن دے بیٹھے ہو؟ 23 سال دین دی عمر دین ٹرے. توجہ. توحید کیا, عادل کیا, نبوت کیا, امامت کیا, قیامت کیا, نماز کیا, حج کیا, روزہ کیا, حلال کیا, حرام کیا, عوامر کیا, نواہی کیا, دیات کیا, عبادات کیا, معاملات کیا. رسول دین دی جز جز ذرہ ذرہ 23 سال دس دیتا ہے. پورا قرآن نازل ہو گیا. توجہ. 6,665 آیت اتر چکی ہے. ہے کل 6,666. توجہ بھائی, 6,665 آیت اتر چکے. 23 سال رسول پورا دین دست. 23 سال دین مسلسل ٹرتا رہے مکہ چ, ٹرے ابو طالب دی حویلی. ہن حکم خدا آ گیا, میرا حبیب آج اس نو مکمل کریے. دین نو بولو مکمل کریے. مکہ چٹور ہے, بڑی محنت کیتی ہے, بڑی حفاظت کیتی ہے, بڑی تبلیغ ترویج کیتی ہے, آ اس نو بولو ٹھیک ہے مالک مکمل کر دیں. اپنے شہر کر سے مکمل مکہ, اللہ فرمایا نا اپنے محبوب دے شہر میرے شہر مدینے, اللہ فرمایا نا کتھے مکمل کرتے. اللہ فرمائے کوئی نئی جگہ تلاش کرتے. ہائے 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 سبحان اللہ. سو مالک اپنے شہر تے میرے شہر مکمل کیوں نہیں کردا؟ اللہ فرمائے مکے مدینے دے بڑے فضائل. جدو مکے مدینے دا ذکر ہو سی نہ پہلے, او فضیلتاں پہلے والیاں لوگاں دے ذہن وچ آسے. میں چاہندا جو نویں جگہ ہووے تے اس جگہ دا ذکر ہووے ہی صحیح, تے تکمیل دین والی گل دے علاوہ سنن والے دے ذہن وچ کوئی گل ہو رہا ہوے. شاباش شاباش سائیں سائیں. یار کیا سن دے توجہ بھائی. دیکھو دیکھو نظام الہی کہ اللہ وکھرا وکھرا کر کے دکھا رہے ہیں. توجہ بھائی. اللہ علیحدہ منفرد کر کے جو لوگ مکس نہ کریں بھلاویں نہیں. مالک کتھے مکمل کرنے؟ اللہ فرمایا غدیر خم. شاباش شاباش شاباش. ٹورا مکے چوں بولو 23 سال بعد مکمل. کوئی نہیں موڈ تو میں دعا منگنا چاہیے. او یار اتنا عرصہ ہو گیا مسلسل مجلس پڑھ دے, ہوں اتنے حقوق میرے ہی ان, میں چھڈ دیا تو ناراض نہ ہو سن بانی. ہے طبیعت کتھے مکمل ہوئے بولو. میں آخ رہی صرف تہاڈی گل ہے. متفق اسلام دا فیصلہ ہے. مکے چ ٹریا 23 سال سفر غدیر تے. 6,665 آیت پہلے آ چکی سی, ایک آیت رہندی سی. بس دین مکمل ہوئے فوراً حکم خدا آ گئے ال یوم اکمل تو لکم دینکم. پہلے مکمل نہیں سی. غدیر تو پہلے مکمل بھائی, مکمل نہ ہی تو غدیر تے مکمل ہوئے. کیا غدیر تے اللہ دی توحید دا اعلان کیتے رسول؟ بولو. وہ تو مکے ہو چکے 23 سال پہلے. ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے نا. اچھا کیا رسول دی رسالت دا اعلان ہوئے غدیر؟ وہ تو مدینے ہو چکے. کیا رسول نے فروع دین نماز پہ شروع تھے دین, کیا رسول نے نماز دسی ہے؟ وہ تو پہلے پڑھ رہے ہیں.
توجہ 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 توجہ، کیا حج زکات روزہ عوامر نواہی دسن؟ وہ تو پہلے رسول دس چکے ہیں. کیا مطلب؟ توحید ہے، نبوت ہے، نماز روزہ حج زکات ہے، مگر کوئی ایسی چیز کم آئی جو دین نامکمل ہے. بھائی میں نہیں بولنا، تواڈے اُتے فیصلہ ہے، عدالتیں تواڈے ضمیر دیاں، منصف ہی تساں، جج ہی تساں. دین مکمل ہوئے غدیر تے، کیڑی چیز نال مکمل ہوئے؟ رسول نے علی دا ہاتھ پکڑا، صرف دسیا نہ، دکھایا. جو پتا سی اللہ رسول نو بھائی علی نام ہو سی بڑے لوگاں دا، کافی لوگاں دا، لوگاں کو دھوکھا نہ ہوئے نام تو. سرکار فرمایا من کن تو مولا ہو فہازا علی جن مولا. ہاتھ پکڑ کے بھی کھایا تے ہاضا آخا بھائی یہ علی. او بھائی بڑھڑے بندے بھی تو ہیں نا بھائی، بڑھڑے ڈھیر سارے ہیں بھائی. رسول صرف ڈسے نہ تھا، بڑھڑے آنکھیں نہ ساں سنا نہیں. سمجھو بھائی، نبی نے دکھا دیتے، غور نہیں فرمائے میرے بیان. اچھا کمزور نظر والے بندے بھی ہیں، یہ صرف دکھاوے آتا کمزور نظر والا کہ نجی ساری تو نظر ہی گھٹے یا سن ڈٹ سو ڈٹ ہی نہیں. نبی نے دس دیتا ہے کہ یہ علی سنی لو دیکھ ہی لو، فوراً دین مکمل ہو گیا. سچے یہ جو میں پڑھے ٹھیک ہے؟ قرآن ہے، حدیث ہے، تاریخ ہے، ماواں دے شکمت تو یہی سنن لگے ہو؟ بولو تو صحیح. یار میں کوئی اضافہ کیتا ہے؟ اے واسطے علی دی محمد، اگر توانوں کوئی سچ غلط بیانی محسوس ہوندی ہے چھڑ دیو مہمانی ایک پاسے، بولو اکھو سکلائن تے غلط گل کیتی ہے. ٹھیک ہے ٹھیک ہے، ایویں قرآن حدیث ہے. تو پھر اے میں ہاتھ بدی کھڑا ایک دینی سکالر ہومن دے ناتے، نہ لڑائی ہے، نہ جھگڑا ہے، نہ فساد ہے، نہ جنگ ہے. دین نام ہی محبت دے، دین نام ہی صلح دے سائیں، دین نام ہی امن دے. پوری شیعت دے اگے ایک سوال کرنا چاہنا، پوری دنیا دی شیعت توجہ رکھا ہے، شیعت دے اگے سوال کرنا چاہنا، شیعہ مذہب اگر دو گواہیاں کافی سن تو پھر غدیر تو پہلے اللہ دین مکمل کیوں نہیں کیتا؟ انشاءاللہ دیکھو دیکھو، سوال کرنا تو جرم کوئی نہیں سائیں سائیں، تسی نہیں سوال کرتے. کوئی ذاکر کول پوچھے، عالم کول پوچھا، سیانے بندے کول پوچھا، میں تواڈے کول پوچھ رہا ہوں سوال کر. توجہ بھائی، نہ میں مفتی نہ میں شیخ الحدیث، توجہ رکھا ہے بھائی، نہ میں کوئی علامہ فہامہ. غور فرمائے بھائی، یہ جڑے آغا صاحب میں کوئی القابات دیتے ہیں، یہی میں کوئی شرمندگی ہوندی بیٹھی ہے سن کے. تو میں انہوں نے محنت کرے سا، میں نے کچھ ہی کوئی لقب دی ضرورت نہیں، صرف ذاکر اہل بیت محمد سکلین گھلو بارے واسطے سب تو بڑا عزاز. توجہ ہے، اوے اساں لقبہ نال خوش نہیں ہوندے، اساں کارکردگی دے قائل ہیں. توجہ ہے، جیا جیا جیا، سانو دکھاوا نہیں چاہیدا، سکو سچ چاہیدے، سکو ورک چاہیدے، سکو فعالیت چاہیدی ہے. توجہ رکھا ہے، یہ دو گواہیاں کافی ہیں شیعہ مذہب وچ. توجہ بھائی، یہ دو گواہیاں نال نجات ہے، یہ دو گواہیاں تے جنت لب دیئے، تو پھر 23 سال انتظار کیوں کروایا؟ مکمل کر دے بھائی.
سائیں مکمل کر دے ویا پہلے جگل بیابان بک تس نہ کوئی چھا نہ کوئی شمیانہ غدیر تے سارا ہی ہائی نہ یار رب دا چند ببول دے درختن جنگلی کی کر بیٹھے ہو چلے گئے ہو دین دین کیوں کیوں دین مکمل نہیں اس کی تا نہیں نہیں تسی مطمئن ہو کچھ چہرے نہیں مطمئن جان ذاکر کو نباز ہونا چاہیے اصل چ پہلے دن تو علی دے خلاف کوئی ایڈا منظم پراپو گنڈے جو لوگ چکر چ آ جان دے توجہ رکھا ہے ہاں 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 میں آسان کر دا تاکہ جڑے لوگ تھوڑے جے تذبذب بیچن ختم ہو نہیں ہائی دے پوری توجہ آکھے جی علی ولی اللہ ذاکران دا مسئلہ ہے آکھے جی ملنگاں دا ایشو ہے توجہ بھائی اچھا اے یاسین آکھا اسی سکلائن علی ولی اللہ تے بولیں اچھا بھٹی صاحب کو پتا ہے بھائی یہ سارے علی والن داد چنگی دے سن تاں انہاں قصیدے علی تے پڑھے ہوندیاں نہ گلاں توجہ بھائی اصل کہانی کے جو علی برداشت نہیں ہوندا وہ کیویں ایک محاورہ تہاڈے وچ موجود ہے من حرام تے حجتاں سن دے کوئی نہیں بیٹھے یار تو اصل تا گل ہے جو علی برداشت نہیں ہوندا بہانے جی زاکران دا ایشو ہے ملنگاں دا مسئلہ ہے یہ متولیاں دی گل ہے لے سنداراں آکھو سی ماتمی سلاراں آکھو سی بانی آکھو سی توجہ بس ختم تقریر میں دی ختم بھائی پوری توجہ چلو جی من لینے ہیں دا زیادہ مل دی ہر زاکر پڑھ دے بانیاں دی خواہش ہوندی ہے زاکر پڑھ دے توجہ رکھا ہے بھائی ملنگاں دا ایشو ہے سلاراں دا ٹھیک ہے جی من گئے اگلا سوال ہے میرا اگر علی ولی اللہ زاکرام ملنگاں تے متولیاں دا مسئلہ ہے تو نعمان بن حارث فہری کو انکار ولایت علی تے سزا اللہ کیوں دیتی ہے یا سین بھائی پوری توجہ علم دوست ابا بھائی جان ہائی صاحب پوری توجہ دیکھو نہ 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 پھر انکار کیتا بولو اس کے جی کچھ کر لو میرے کو علی برداشت نہیں ہوتا غور فرماونا بھائی توجہ نہیں فرمائی پوری توجہ لوں علی نہیں میرے کو برداشت ہوں غور فرماؤں کہندا انکار کیتا بولو بھائی علی دا انکار کیتا علی سزا دے ویا اللہ کیوں دیتی ہے کونے والے بولنا یار نہیں کوئی نہیں ملی سزا جی نہیں آئے شیخ پورے چوتا نہیں گیا نا توجہ رکھا ہے بھائی بکھرے چوں لاہور توجہ بھائی کتھو آئے آسمان تو آن دا مطلب ہے جو اللہ مارے بھی اللہ دی طرف سزا آئی ہے یہی مطلب ہے نا اللہ دا انکار کیتا بھائی اللہ جو مار رہے ہے اپنا منکرن نو مارے نا اچھا اچھا کیا رسول دا انکار کیتا سا بھائی توجہ انکار علی دا ہے وہ سا کہ یا علی تو چپ رہے میں مقدہ اس مردود نہ سچے ہے تو تا دا ہے ملنگا دا مسئلہ ہے تو تا دے ذاکرہ کو داد یہ اللہ کوئی داد دی ضرورت ہے یا علی دے منکر کو مارے ہے
وہ تے سبحان اللہ ہے اما یاسفون، اس دی تے جتنی تعریف کرو تھوڑی ہو بلند ہے. جی جی وہ کوئی تعریف دا محتاج ہے نہیں. علی نہیں مار سکتا اس نے، بولو یار طاقت بازو چ موجود، سینے ہی موجود، تلوار ہی موجود. تے نہیں ہے مردود کوئی مرحب تے انتر تو زیادہ طاقتور ہے. تساں کوئی نہیں وے سن دے بیٹھے میں کیا پڑھدا بیٹھا، سن دے بیٹھے ہو انہاں کنا نال یا دل دماغ دے کنا نال؟ انہاں نال بھی تے دل دے دماغ. توجہ رکھا ہے بھائی، علی سزا دے سکتا ہے، انکاری علی دے اس کیوں مارے؟ اللہ نو پتہ ہی اگر علی ماریا ملا اکسی ذاتی مسئلہ آئی. جی علی دا معاملہ آئی. جی جی سبحان اللہ. دیوار دے باہر والے مومن کسے نعرے چ ہن تک نہیں شامل ہو. سلوٹن بھائی تاری عقیدت توجہ رکھا ہے بھائی. جی علی بار دے آخنا سی بہانے کرنے ہیں. وہ جی علی دا انکار کیتا غصہ آ گیا علی نے. وہ جی کوئی ذاتی معاملہ ہے. اللہ کہ یا علی تو نہ مار، میں تیری ولایت کو مشکوک نہیں کرنا چاہتا. میں تیری امامت کو بےتاب کر کے دنیا کو دکھانا چاہوں. توجہ رکھا علم دوست باب. اللہ سزا دیتی ہے کیوں؟ اللہ دنیا کو دسے علی ولی اللہ ملنگا ذاکران دا مسئلہ نہیں، خود توحید دا مسئلہ ہے. علی دا انکار حقیقت چ رسول دا انکار ہے، رسول دا انکار حقیقت چ اللہ دا انکار. دین شروع علی تھوں. ہائے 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 سبحان اللہ سبحان اللہ. ختمی بولو یار، آغاز ہی علی تھوں، اختتام اور تکمیل بھی بولو. ہن دسو کہیں فتوے دی ضرورت ہے علی دے متعلق؟ بولو اسلام تا شروع علی تمہیں ختم ہی علی. میں لوگاں لے اسلام دی گل نہیں کر رہا، میں اللہ دے اسلام دی گل کر رہا. توجہ ہے طور فرمایا. اچھا غدیر تے مکمل ہو گیا، بس خوش ہو راضی ہو، ملاقات اچھی ثابت ہوئی ہے، یہ سلسلہ جاری رہنا چاہیے. اچھا ماشاء اللہ کتھے مکمل ہویا؟ کدوں؟ 18 ذوالحجہ انگریزی کیلنڈر مطابق 21 مارچ نوروز. دس ہجری دے مکمل ہونے صرف 12 دن رہندے سن. تو غور ہی نہیں فرمایا. 12 دن گزرے تے پھر 11 ہجری شروع ہو چکی. 11 ہجری دے دوسرے مہینے دے آخر تے رسول دی وفات. 28 سفر بھائی اسلامی ہجری قمری مہینہ محرم تے شروع ہوندا ہے نا، ذی‌الحجہ تے ختم ہو رہا. 50 سال دین بڑا خوش رہا، 23 سال پہنچیا اور قرآن 23 سال پہنچے، وحی دا سلسلہ 23 سال رہا. غدیر تے مکمل ہویا، مکمل ہون دے بعد اسلام بڑا خوش. توجہ اس پاسو آواز اذان دی، اس پاسو آواز ہر صاحب ایمان دے گھر دا دن دا آغاز قرآن دی تلاوت، نمازاں روزے حج زکات حلال حرام دا فرق ہے. توجہ اسلام بڑا خوش ہے نا، 50 سال اسلام بڑا خوش رہے.
توجہ، 10 ہجری تو 60 ہجری تک 50 سال ہی بن دے نا، دین خوش بڑا مطمئن کہ بانگ مل رہی ہے، قرآن پڑھی رہی ہے، حلال حرام دا پتہ ہے، اچانک ایک درندے شراب دے رسیا جس مردود نو اپنے محترم رشتوں دا بھی احترام نہیں، تاریخ ہے، تاریخ ہے، وستے رستے خوش نحال ٹرتے پھردے دین تے حملہ کر دیتا، شباش، ایک جملہ تاریخ تو باہر کوئی ثابت کرے منہ منگائی نہ، جس مردود دا نام یزید، ٹھیک ہے، کیتا نا حملہ دین تے، بولو یار کیتا، او بھائی یہ شیعہ سنی تے حملہ نہیں، اسلام تے حملے ہوئے، حملہ دین گھبرا گیا، اوے کتا حیا کر، میں دین میں اللہ دا قانون آئی نا، میرے تے رسول بڑی محنت کی تھی، علی نو بڑا طویل تے مشکل جہاد کرنا پی، اوے بندہ بن حیا کر، اس آخر نہیں میرے کو طاقت ہے، میں اپنی طاقت نال تینوں مٹانا چاہنا، جو چیزاں تیرے اندر حلال ان میں حرام کرنا چاہنا، جیڑیاں تیرے نزدیک حرام ان میں حلال کرنا چاہنا، دین انگڑائی گھن کیا دے تے میں کوئی بیوارے سا، شاباش شاباش شاباش، کیا کہ دین میں کوئی بیوارس ہاں، او یار بچے مصائب ہی تے نہ کرو، ہٹا دیو ہٹا دیو، روشنی آمن دیو یار، بڑے بلستے وے یار، اوے آن دے روشنی یار، میرا پوتر میں جو گھنٹہ فضائل پڑے کروا چاہیے کا، ہوں تو روشنی دی ضرورت ہے نا، مجلس دے انتظامیہ سیانے بندے رکھے کرو جنہاں کو مجلس دا پتہ چلے جو مجلس ہن کتھے پہنچ چکی ہے، غور ہے میرے بھائیان، مجلس کوئی سوکھی ہے پڑھنی، اے سچ نال پڑھنی اوکھی ہے، بناوٹ نال سوکھی ہے، اساں تک خون لیندے ہیں جگر دا، اے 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 میری پڑھائی دی طاقت ہے، جو میں پہلا لفظ اشارے چکھے تھے ہر بندے دا آنسو آ گئے، جی ہاں میں نہیں سمجھتا ہر گل نو، سلام آخیا یزید تو کہ میں بیوارے سمجھے، تو کہ میری کنڈ خالی سمجھی ہے، میں سروں ننگا سمجھی ہے، شزیدہ دے دین اکیڑا تیرا اتنا طاقتور وارث ہے جن دے اتنا اتنا ناز ہے، اس کہ میرا ایک وارث نہیں سوا لکھ نبی 313 رسول میرے وارث، یزید لئی نہیں میں باوا کنجیاں، اس کہ اچھا میں تیرے اتنے حملہ کر رہے ہیں تے بلا وارثاں نو، میں لیتا دیکھا کون آدھے میرے مقابلے، یزید تو گھبرائے ہوئے دین سر مارے، آدم میں نو بچا لے، کافی دیر انتظار کی تس کوئی جواب نہیں آیا، نو تہاڈے سردار محمد دی بڑی محنت ہے میرے اوپر، کافی دیر انتظار کی تے جواب نہیں آیا، ہر نبی رسول نو دین بلندا رہے جواب نہیں آیا، دین دی گھبراہٹ ود گئی، بھئی کوئی نہیں آندا بچاون، یہ لائن دے تیور بدلے انہیں تو میں کمٹا چھڑ سی، جڑے لے تیسری دفعہ دین آکھے نا مجھے بچا لو، شہر مدینہ حویلی بتول چ حسین نے آواز دیتی، فرمائندے دین گھبراون دی ضرورت نہیں، میں آ رہا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، شبہ شبہ،
ایسی مجالس ہیں چہل سنت اپنے دوستوں بھائیوں کو لے آئے کرو تاکہ انہوں نے پتا چلے جو اسلام تے کہندا خرچ ہے تاکہ اگلا محرم آوے تو آرے برابر ہلکے چھڑ کے ماتم کر جتنا امن دا سبق ساری عزاداری چ لبدے کسے جگہ تے نہیں لبدا حسین نے آواز دیتے دین گھبرانا نہیں انو کر حملہ انہوں دا کوئی پہلا حملہ دین تے ہائے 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 یہ تو آدھی لوگ ہیں کر حملہ میں آ رہے ہیں وہ میں صدقے تھی پوما یزید حملے تے جڑے 900,000 فوج کربلا آئی ہے نا بھائی یزید کی فوج ہے تو یزید آئے نا یار ادو حسین 72 نال کربلا پہنچے جڑے لے دین حسین دی خوشبو محسوس کیتی ہے نا ہن دین دا خوف گھبراہٹ ختم ہو گئی جھکی ہوئی کمر دین نے سدھی کیتی ہے یزید نو آکھا اوئے کتے آ تینوں میں آکھا نہیں سی میں بے وارث نہیں ہوں وہ ویکھے کیڑا سونا میرا روحانی آگے وارث سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آنے کیا میرے بچوں نال ہن پورے دین دا رخ حسین دے پاسے بدلے دین جھکیے ہاتھ بدلے خاتون دا چن میں تیرا ممنون ہاں میں تیرا شکریہ ادا کردا کہ تو منی یزید تو بچا ہونا دے حسین ایسا حملہ میرے ہوتے نہ پہلے ہوئے نہ بعد جو سکتے حسین میں تیرا ممنون ہاں حسین دے نہیں ممنون ہون دی کوئی ضرورت نہیں میرے نانے دی محنت ہے میرے بابے دی محنت ہے ساریاں قربانیاں ساریاں تکلیفاں تے میں بارے سمے بچاونے دینا دے حسین غلط دس بچاون تا آگے میں تیرا ممنون ہاں لیکن میں اتنا سوکھا نہیں بچدا میرے ہوتے بڑا خرچہ چاہیے دے حسین دے میں کوئی خالی ٹوریا نانے دی قبر دوں میں کوئی خالی ٹورا آدھ رات لے نانے دے شہرے چوں دین جڑی جڑی خرچے دی تک ضرورہ سی میں سارا نال لے آیا اچھا ذرا دین خرچہ دسا دین خرچ دسیندہ ہے حسین آدھے یہ بھی میرے کل موجود ہے تیرے بچاون واسطے یہی سامان میرے کل موجود ہے تیرے بچاون واسطے یہ چیزی میں لے کے آئے جو اچانک دین آکے حسین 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 میں نو بچن واسطے ایک 34 سال دے زور کمر بھائی دے بازو چاہی دے سبحان اللہ سبحان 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 اللہ سبحان اللہ سبحان اللہ کیا روحانیت ہے مجلس مصائب سارے شامل ہوئے تساں نہ آوے میری پڑھائی پسند نہیں بھی آندی کسے بندے نو نہ آوے میرا آواز پسند نہ آوے میرا مضمون پسند مگر اے ذہن وچ رکھا ہے اختتامی مجلس ہے تے آخر تے حسین دی سواری برآمد ہونا ہے تے اے اسے اختتامی مجلس واسطے حسین دی ماں بقیہ چٹور کے آنا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے تیرے آنسوں حسین دے زخمہ دا علاج بن دین چلو اے حسین دے زخمہ دا مرہم سمجھ کے ایک ایک آنسوں ضرور شامل کریں مجلس عباس فرمایا عباس دے بازو حسین دے میرے سجے پاسے دے عباس تو کوئی سونا ویر ہے کہنا تجھ کے سو عباس بازو دے سی دین تھوڑا جیا گھبر ہے حسین دے گھبران دا کیوں میں دین آدھے گل صرف عباس دے بازوان تے نہیں مک دے میں کو اپنی زندگی واسطے یزید تو بچن واسطے 18 سال دے مسلان دے پتر دا سینہ چاہیے اللہ مان اللہ مان اللہ مان حسین آدھے میرے کھبے پاسے دیکھ علی اکبر تو کہیں دا سونا پتر شاک با سبحان اللہ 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 دینہ دے حسین شریفہ واسطے پتران دی موت تو دینہ دے بیوہ ہمنا اوکھ ہے میں کو اپنے بچن واسطے قیامت تک ایک تازے بنرے دلہے دی موت چاہی دیئے تھڈا صاحب ہر کیا دن قسمت میری بنری دی دی میں قاسم دے سہرے دے ساں میں قاسم دی گانا سہرہ دے ساں سبحان اللہ سبحان اللہ
دینہ دے چھے ماہ دا بچہ ہو تا میری اب یاری ہوں دے حسینہ دا میں اصغر گھن نہ ہے میں سوچیں دا کھڑا جو میں اگلی روایت کی میں مکمل کروں اور اے جڑت میرے مضمون دیئے حقیقت اچ اے نام امام دی دسی ہوئی حدیث کھڑا پڑتا ہوں امام محمد تقی علیہ السلام دی دین خرچہ دستا ہے حسین حامی بھریندہ دین خرچہ دستیندہ ہے حسین وعدہ کردہ ہے آخر تے دینہ دے حسین بھلا ہوئے میری بقا واسطے سارا سامان لے مگر حسین یاد رکھ میں کو بچن واسطے گرم ریتے تیرا سجدہ چاہیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کوکا مار کے رومان اللہ تے ماں حسین دی راضی تھی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ ماں اللہ ماں اللہ ماں نہیں کتھو ٹورا دین مکہ چوں مکمل کتھا ہوئے ٹورے علی توں مکمل ہی علی تھے سب تو بڑا دین تے حملہ کہیں کی تے یزید کی تے کہیں بچا یزید دے حملے تو دین حسین کہیں دا پتر ہے بولو قرآن دی قسم ہے شیعہ بندے دا علی ان ولی اللہ تے بحث کرنا حق نہیں بننا مذہب واسطے اسلام واسطے علی دا بچہ کچھ نہیں تو اجاں پوچھ دا کھڑے علی ان ولی اللہ حسینہ دے دین تو میرے نانے دی محنتیں میرے بابے دا جہادیں میں گرم رہتے ایسا سجدہ دے تھا سارے نبیان دے سجدے میرے سجدے تے ناز کر سن نانے دا سجدہ میرے سجدہ تے ناز بابے دے سجدے میرے سجدے تے ناز ختم ہو گئی پڑھائی میں توارا زیادہ ٹائم کی دے شام ہو گئی ہے توارے سفر لمبن ممبر دی کا سما دے دین ہاتھ بن گیا دے حسین بھلا ہوئی میں راضی ہاں مگر آ میرے نال میں تیرے نال ایک وکھری گل کرنی ہے دین حسین دا ہاتھ لب کے وکھرا لے گی ہے آدھے حسین تیری قسم میں تیرے سجدے نال ہی نہیں بچدا تیرے سجدے دے بعد میں کوئی ایک اور شے چاہ دی ہے حسین آدھے میں کو مہلت دے میں بے نال مشورہ کر لوں سبحان اللہ سبحان سینے تے ہاتھ مار آکھ ہائے حسین ہائے حسین سبحان اللہ سبحان اللہ جی جی بابا جی سارے رو نہ سارے مذہب شم دین حسین دا ہاتھ پکڑے گل بڑی مشکل ہے نا دین حسین نو علیحدہ لگے حسین میں راضی ہوں میں عباس منگے تے وعدہ کیتے میں اکبر منگے تے وعدہ کیتے میں قاسم اصغر ہوں محمد حبیب زہیر برہیر منگن تے وعدہ کیتے میں تیرا سجدہ منگا حسین تے فوراں آکھے میں گرم رہ تیرے حسین تیرے سجدے دے بعد میں کوئی گھور شے چاہی دی میرا پڑھنا سوک ہے تیرا سننا سوک ہے اے ایو جائی چیز ہے حسین آدھے رجا جلدی نہ کر میں کو مشورہ کرن دے کہ جلے حسین آکھے جرا دین آکھے میں کو زینب دی چادر چاہی میں کو علی دیاں دیاں دے برکے چاہی دے تیریاں بھیڑا کو شام وجرد سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان جی جی سینے تے ہاتھ مار آگ آئے حسین شام ہو گئی ہے نا ذوالجناح تیار ہے میں سنو ہے نا دو منٹ دے بعد قربان تھی پوما حسین آدھل میں کو ٹائم دے محلت رے میں مشورہ کریں نا ممبر دی قسم ہے دین آدھے حسین کا شرط محلت نہیں منگی مشورہ دنے بھی آگا حسین آدھل جیڑا کچھ میں دے کولا میں فوراں ہاکی دیئے دیکھا میں چادر دوا دا گل بھین کول پوچھ دا مجلس ختم ہو گئی ہے شام تیرا پند ڈھیرو تھی ممبر دی قسم ہے حسین یا گل کی دیئے بھین دیجے وجود نال کھڑا بی بی بھرا آدھے مونڈے تے ہاتھ رکھے آدھے حسین یہ مشورہ کرنا بھی آدھرا دلے میں کو کیوں نہ آدھے تو سر دوا دا گھر چادر جانے میں جانے سبحان اللہ سبحان اللہ سبحان جی جی جی
جی جی یہ مشورہ کرنا ہوے، یہ صلاح کرنی ہوے، میں ات رات لے مدینے جو کیوں ٹری ہاں، سر تو دے چادر میں دے دیا، اے میز پوش ممبر ہے قبر حسین ہے، پاک نام لکھیو ہے، دین بچاون واسطے، حلال حرام بچاون واسطے، پیو ماں دا احترام بچاون واسطے، بیوی بیٹی دے فرق واسطے، بھرا کربلا سر دتا ہے، بین کربلا چادر دتی ہے، آ میرے سر تے قرآن رگ، حسین دا سیدا بڑا اوکھا آئی، مگر شام تک ہی کلے حسین دی سر دی پہچان رہی ہے، نیدے تے سر لوگا دین اے حسین اے حسین، کوئی اے دی اوکھی آئی دین واسطے چادر دے منا، جدا دھی علی دی چادر دے کے وطن تے ولی ہے، سکا بھرا محمد انبیاء خیمہ دی رسی نبی گر آدھے سجاد سارے والا نچ زینب کی سینے تے ہاتھ مارا کھائے حسین رستہ دیو چا آقا دی سواری کو دیو چا رستہ آدھے سجاد سارے والے میری بین زینب کے بی بی آدھیے میں بھراما مویا میں پترا مویا میں شرابی نال بلے محنت بچائی موقع دا گواہ ہے موقع دا گواہ ہے سیدہ دے میں لاہے بیٹھا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سیدہ دے میں لاہے بیٹھا میری موک گئی ہے تو والون خیمہ میرے پردادار میرے پوچھن تاکہ میں نالی ارام ملا ماتم کرنا سینے دے ہاتھ مارا کھائے حسین سیادہ دے آکھے میں نالی ارام لہایا بچ بن دے پیو دکھیا کو سیادہ دے انج نہیں دسنا جی میں لتایا ماتم حسین حسین یا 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 حسین حسین یا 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 حسین